اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں، اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں، مل جائے کوئی تو بس تیری ہی بات کہتا ہوں۔ میں بہت دور ہوں تو میرے قریب ہے، میں بہت دور ہوں تو میرے قریب ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے، منگتا ہوں تیرا تیرے ہی در پہ رہتا ہوں، اور میرا ایمان کامل، میرا یقین کامل، میرا ایمان کامل، میرا یقین کامل، سوہنے نبی نے جو دیا ہے وہ دین کامل، ہادی دو جہاں ان کا آئین کامل، دریائے محبت میں ہر وقت بہتا ہوں، اور دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا، دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا، خطائیں بے حساب لے کے بس آ گیا ہوں مولا، دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا، خطائیں بے حساب لے کر بس آ گیا ہوں مولا، بندہ ہوں تیرا تیرے ہی در پہ رہتا ہوں۔ ہم قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات تمجیدات ایک اللہ وحدہ لا شریک دی ذات اقدس مطہر واسطے خاص ہے۔ درود و سلام آقا امام الانبیاء والی بطحا بدر الدجا پیغمبر مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس مطہر واسطے خاص۔ درود و سلام آقا امام الانبیاء والی بطحا بدر الدجا پیغمبر مصطفیٰ جناب محمد الرسول اللہ، اونچی پڑھو دوبارہ، میں دوبارہ رون لگا رہے ہیں پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے خاص۔ دوستو، بزرگو، اللہ والو، نوجوان ویرو اور میری پردہ نشین ماؤں معززات بہنوں، اللہ مالک کلو دعا ہے کہ اللہ پاک اج جمعے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرا مالک ساڈی یہ حاضری ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور بالخصوص بیماراں واسطے دعا ہے کہ اللہ پاک جتنے بھی امت محمدیہ دے لوگ بیمار نے، اللہ پاک سبنا نو صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ حضرات محترم، اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، یہ حدیث مشہور صحیح البخاری دے اندر ہر بندے نوں پتہ ہے۔ اسلام دی بنیاد 5 چیزاں تے، پہلی ہے جی شہادت ان لا الہ الا اللہ وان محمدًا عبدہ ورسولہ، گواہی دینا کہ ساڈا رب اکیلا ہے، اور یہ بھی گواہی دینا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے بندے اور رسول نے۔ دوسرا، نماز ادا کرنا، حج، اور پھر زکوٰۃ، اور پھر اگے رمضان دے روزے رکھنا۔
انسان نے کلمہ پڑھیا یا مسلمان دے گھر اندر پیدا ہویا ہی بچہ تو وہ ہے مسلمان، یعنی انہیں کلمے دا حق ادا کیتا ہے، ایمان والا بن گیا۔ ایک چیز۔ دوسری بات کہ پورے سال دے اندر 12 مہینیاں دے وچوں ایک مہینہ اسا رمضان دے روزے رکھنے ہوندے نے، او دے اندر بھی مالک نے لچک رکھ دیتی کہ بندہ مسافر ہے تو چھوڑ سکتا، بعد اندر رکھ لوے، اور اسی طرح عورت واسطے بھی مخصوص ایام دے اندر بعد اندر رکھے ہو بھی روزے، لہٰذا ایک مہینہ روزے، 11 مہینے دے اندر بھی چھٹی۔ تیسری بات حج بھی ہر بندے دے اوپر فرض نہیں، حج اس بندے دے اوپر فرض ہے کہ جس دے کول اتنا مال ہوئے کہ وہ حج تے جائے، او دا کنبہ قبیلہ، او دا خاندان، او دا جتھا، او دا جماعت، او دی گھر والے پیچھے اتنا ہوئے کہ وہ کھا سکن سکون نال بیٹھ کر کے، اس بندے دے اوپر حج فرض ہے۔ چوتھی بات زکوٰۃ بھی اس بندے دے اوپر فرض ہے کہ جس نو اللہ تعالیٰ نے اتنا مال دیتا ہے اور نصاب نو پہنچدا ہے، سال وہ دے اوپر گزردی ہے مدت، پھر وہ سال تو بعد زکوٰۃ ادا کرے۔ آ جا کے بات بچ دیے تے صرف نماز دی بچ دیے کہ بندہ روزانہ دی بنیاد تے نماز پڑھے تے پھر اپنے آپ نو مومن ثابت کر سکتا ہے۔ جب بندہ نماز نہیں پڑھتا تو لہذا مومن نہیں۔ شیطان نو اساں برا آکھیے تسا میرے نال اتفاق کرو گے، جو مرضی میں انہوں بولا تسا کہو گے ٹھیک ہے، اگر میں انہوں بے ایمان بولا تسا کہو گے قاری صاحب ٹھیک ہے، وہ لے کیے سے، وہ گندہ ہے تسا کہو گے جی ٹھیک ہے وہ گندہ ہے، وہ لعین ہے وہ مردود ہے، تسا سارے متفق ہو کر کے میرے نال مل کے کہو گے کہ وہ جی لعین ہے ٹھیک آکھے تسا۔ لیکن وہ پتہ تے کرو یار وہ لعین کیوں ہے، وہ مردود کیوں، وہ بے ایمان کیوں ہے، شیطان کس وجہ تو لعین بنیا ہے، کی وجہ ہے؟ ایک سجدہ چھوڑے۔ کتنے سجدے؟ بولو، ایک سجدہ چھوڑے۔ اے مومن بندے، اللہ تعالیٰ دے قرآن اندر 750 مرتبہ اس نماز دا آرڈر ہی، 750 مرتبہ اللہ تعالیٰ نے ڈائریکٹ اور انڈائریکٹ دونوں شکلوں دے اندر 750 مرتبہ نماز دا تذکرہ فرمایا۔ شیطان نے ایک آرڈر نہیں منیا رب دا، لعین کہلایا۔ اوے بندے تو 750 ٹھکرائی کھڑا ہے، تیرا کی بنے گا؟ کدی سوچیے ہی نہیں۔ اللہ دی قسمیں آؤ اپنی زندگیاں سنوارو، اپنے رب دے بن جاؤ، میرا مالک تانوں ڈگن نہیں دے گا۔ اللہ دی قسمیں آؤ مالک دے بن جاؤ۔ اور دنیا دی کئی بھی کسے قسم دی پریشانی ہوئے، کئی قسم دیاں پریشانیاں انسان ہون، اوے بندے آ رب دے در تے ڈگ جا، فجر پڑھ لے، زور پڑھ لے، عصر پڑھ لے، مغرب عشاء پڑھ لے، سجدے دے اندر پہ جا، اللہ دی قسمیں ایسا مالک سکون عطا کر دے گا جویں ماں دے شگم چ ہنے بندہ پیدا ہو کر کے آئے۔ یہ جے نماز دیاں برکتاں۔ تے جڑا نماز ہی نہیں پڑھدا، رب دا ہی نہیں بندا، تے وہ کس چیز دا مومن ہے؟ اللہ پاک سانو صحیح معنیٰ دے اندر ایمان والا بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو سارے انو 5 وقت دا پکا تے سچا با جماعت نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ اللہ دے قرآن وچوں ذرا بات کر لیے بے نماز دے بندے دا کیا بنے گا اس دنیا دے اوپر۔ تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب درد اترن والا قرآن، اللہ دا قرآن سماعت فرماؤ، توجہ رکھنا ذرا۔ اللہ دا قرآن اعلان کر رہی، فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ وَآتُ الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔
اللہ دا قرآن اعلان کر رہی نماز ہوئے بندے نماز ہوئے مومن نماز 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 ادا کر نماز قائم کر گئے زکاة دے پھر رب نے آکھے یو بندے اوے میرے بندے رکوع کرنے والے دے نال یعنی نماز پڑھ نماز نہیں جے چھڑنی گے اللہ دے قرآن دا دوجا مقام فرمایا وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة وہ بندے دین حنیف تیرے دیا ہویا گئے آنا میرے در تے شریعت محمدیہ نو اپنا دیا ہویا گئے نماز قائم کر نماز نہیں چھوڑنی کسی حالت دے اندر گئے نماز فرض ہوئے بندے نماز فرض آ اللہ دے قرآن وچوں تینوں ثابت کراں گے بے نماز دا کی انجام ہوئے گا اللہ دی قسمیں گے اللہ سانو نمازی بنا دے اللہ سانو نمازی بنا دے گے اوے ویر جی پورے قرآن دا بغور مطالعہ کر لو تو انو پتہ چل جائے گا کہ 3 قسماں اللہ پاک نے دسیاں جہنمی بندیاں دیاں 3 قسماں پہلا بندہ کافر گے دوسرا بندہ مشرک ہے تیجا بندہ منافق 3 بندے 3 قسم 3 کیٹاگریاں جہنمی بندیاں دیاں گئے اللہ دی قسمیں آ میں تینوں دساں گے دنیا تے رہن والے انسان تے انسان رہ گئے جانور درند پرند چرند دنیا تے رینگن والا حتی زمین تے رینگن والا کیڑا گئے دنیا دے جتنے بھی پرندے نے جانورانو بدتر ترین بندئی تے بے نمازے دنیا دا بدترین انسان اللہ دے قرآن نے نو آکھے منافق بھی آکھے میرے نبی دی حدیث نے گے مشرک بھی آکھے میرے نبی نے گے مشرک بھی آکھے کافر بھی آکھے بے نماز بندے نو تو آکھو گے مولانا دلیل چاہی دیئے او ذرا اللہ دا قرآن پڑھئے پھر نبی دیاں حدیثاں پڑھ لئیے گے اللہ دے نبی علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام دے قلب اتر تے اترن والا قرآن اللہ دا قرآن ہے فرمایا وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِهِ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَا حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ دا قرآن اعلان کر رہی ہے اے ویر جی اے بندہ دنیا تے رہن والا بندہ گئے انہاں دے بارے اللہ دا قرآن اعلان کر رہی ہے فرمایا وَمَنْ عَارَضَ عَنْ ذِكْرِهِ جن نے میرے ذکر تو اعراض کیتا ہے ذکر تو اعراض کیتا ہے ذکر تو منہ پھیر لیے ذکر تو بھدوڑے ہے ذکر تو بھاگے میرے ذکر تو اعراض کیتا ہے اس بندے نے گے اس ذکر تو مراد کیا ہے ذکر تو مراد اللہ نے آنکھیں قرآن بھی ہے گئے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ اس ذکر تو مراد دعا بھی ہے ذکر بھی ہے جدا نام نماز ہے سب تو بڑا ذکر اللہ دی قسم گے نماز تو بڑا کوئی ذکر کوئی نہیں اللہ دے نبی نے دسیا ہے او میں نہیں آدھا اے ویک اگیاں سپارہ شروع ہو رہی ہے اللہ دا قرآن کہہ رہی ہے فرمایا اقیم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر
वाला ज़िक्रुल्लाहि अकबर। इयो नमाज तैनू बेहयाई ते मुनकर कम्मा तो रोकण वाली ना है। इयो नमाज सब तो वड्डा जिक्र मेरे मालिक ने बना दिता है। अल्लाह दा कुरान कह रही है ओए बंदे दुनिया दा वड्डा तरीन जेड़ा जिक्र ही ओनू असा नमाज बनाई है। ये नमाज नू जिक्र बना छोड़ी है। आओ जरा हुण पहली आयत वाल आ जाइए। फरमाया वमन अरज़ अन ज़िक्री फइन्न लहू मईशतन ज़न्का। जिन्ने मेरी नमाज तो एराज कीता, जिन्ने मेरे हुक्म नमाज दे हुक्म तो एराज कीता है, अल्लाह दे हुक्म नू नहीं जे मन्निया, नमाज नहीं पढ़ी है। फरमाया मालिक दा कुरान कह रही है फइन्न लहू मईशतन ज़न्का। ओए सोनिया आ अल्लाह दा कुरान कह रही है असां ओदियां मईशतां कमज़ोर कर देंगे, तंग कर दित्ती जांदी ओदी मईशत है। जेड़ा रब दे अहकामात नू नहीं जे मनदा, जेड़ा नमाज़ां नहीं पढ़दा गए, अल्लाह ताला उस बंदे दी मईशत नू कमज़ोर कर दिंदे ने गे। ओए सोनिया तुसां बुजुर्ग बैठे हो, वडेरे बैठे हो, इस बात ते इत्तेफाक करोगे गे ओ जिस घर दे अपने नमाजी ना होणगे, जेड़े अपने आप घर दी रखवाली करन वाले ना होण, अल्लाह दी कसम उस घर दा फिर अल्लाह ही हाफिज़ होया कर दईए, अल्लाह ही निगहबान होया कर दई उस घर दा गे। वीर जी अज दुनिया ते वेख नमाज़ां नहीं जे पढ़न वाले गे, वो तेरे लीडर नमाज़ां नहीं पढ़ते, मईशत कमज़ोर है। तेरे घर दे अंदर नमाज तेरा वीर नहीं पढ़ता, मईशत कमज़ोर है। ए जी रोज़ी दे अंदर बरकत कोई नहीं, ए जी इतना कमांदे हो टेंशन नहीं मुकदियां, बरकत कोई नहीं। होए वीर जी नमाज नहीं, जिथे नमाज नहीं टेंशन भी नहीं, जिथे नमाज नहीं मईशत कमज़ोर है, वो तेरी रोज़ी च बरकत कोई नहीं, जिथे नमाज कोई नहीं। तेरे और मेरे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कल्बे अतर दे उतरन वाला कुरान है। फरमाया वमन अरज़ अन ज़िक्री फइन्न लहू मईशतन ज़न्का। ओ जिथे तेरा लीडर इत्थे बेईमान होवे, नमाज़ां न पढ़न वाला होवे, उत्ते मईशत कमज़ोर है। हुकूमती लेवल ते तेरी मईशत कमज़ोर है, मुल्की लेवल ते तेरी मईशत कमज़ोर है। वीर जी जिथे बेनमाज होणगे अल्लाह दी कसमें उत्थे मस्जिदां दे अंदर फैरगां होणगियां गे, जिथे तेरे वडेरे बेनमाज होणगे गे उत्थे मस्जिदां नूं ठाण दा हुक्म दिता जाएगा गे। ओ जिथे बेनमाज तेरे लीडर होणगे गे उत्थे मस्जिदां ढाईयां जाणगियां ते गुरद्वारियां नूं 750 गए इंज करके एकड़ जमीन दिती जाएगी। ए जे बेनमाज, ए जे बेनमाज मईशत कमज़ोर है। वमन अरज़ अन ज़िक्री फइन्न लहू मईशतन ज़न्का। अल्लाह दा कुरान ऐलान कर रही है असां उन्हां लोगां दी मईशत नूं कमज़ोर कर दिन्ने आ जेड़े मेरे जिक्र तो इराद करदे, नमाज़ां नहीं पढ़दे, नमाज़ां नहीं जे पढ़न वाले है। अल्लाह जी और क्या इन्हां वास्ते की सलूक करेगा गे। फरमाया बेनमाज बंदा गे दुनिया ते जिवें दी मर्जी जिंदगी बसर कर ले, कल क़यामत दा दिन होएगा गे। व नहशुरुहु यौमल क़ियामति आमा। कल क़यामत दा दिन होएगा गे, कब्रां फटणगियां, कब्रां दे अंदरों इन्हां नूं लोगां नूं उठाया जाएगा ते अंधियां करके उठाया जाएगा। वीर जी अल्लाह दा वास्ता दे करके कहना चाहना ओए सोने अपने घरां नूं संभाल, अपने घरां दी हिफाजत कर गए। आना मेरे नबी दे दीवानो ओए परवाने हो कुरान दे हुए, अल्लाह दा कुरान कह रहा मैं नहीं कह रहा गए। व नहशुरुहु यौमल क़ियामति आमा। गए ए बंदा उठेगा गे मैदान माशर से उठेगा ते कहेगा कि काला रब्बी लिमा हशरतनी आमा गए वक़द कुंतु बसीरा गए। ऐ अल्लाह मैं पहले तो अखा मैनू दित्तियां ही, मैं देखण वाला गए, अज मैनू अंधा करके क्यों उठाया गया है, अज मैनू अखा क्यों नहीं दित्तियां गईयां गए। ऐ मेरे मालिक मैनू अखा क्यों नहीं दित्तियां गईयां गए, ओ मैनू अंधा करके उठाया गया है। अल्लाह की तरफों ऐलान होएगा बंदे तू दुनिया दे अंदर मेरियां नाफरमानियां कीतियां गए, मेरे नमाज वाले हुक्म नू तरक
کیتا یہ یہ تینوں سزا دیتی گئی ہے، تینوں اندھا کر کے اٹھایا گیا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ سانو نمازی بنا۔ اے ویرو، اللہ دی قسم اپنے گھراں دا محاسبہ کرو، ویکھو اپنے گھراں دے اندر کتے اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے میدان معاشر قبراں پھٹن تے اندھے کر کے اٹھائے جاؤ، کی بنے گا؟ کلکم رائن عن رعیتہ وکلکم مسعولا۔ اے بندے تو اپنے گھر دا جواب دے ہوئے گا، تینوں تیرے گھر دے بارے سوال کیتا جائے گا۔ اے بندے تو اپنے پتر نو نماز واسطے آکھیا یا نہیں؟ 10 سال تک بندہ مارن دا حق رکھ دے، میرے نبی دی صحیح حدیث ہے۔ کیا اپنے بیٹے نو جھڑکیا ہی کدی نماز واسطے؟ ستا ہے تے ستا پہ کوئی ٹینشن ہی کوئی نہیں، کی جواب دینا مالک نو؟ تیرے اور میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دیوانوں پروانیوں قرآن دیو، اللہ دا قرآن کہہ رہی ہے کل قیامت دا دن ہوئے گا، اندھیاں کر کے اٹھایا جائے گا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، مالک دا قرآن کی اعلان کر رہی ہے، فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهْوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ اللہ دی قسم ہے کاش تینوں کتے قرآن دا گئے ترجمان دا ہوئے تینوں سمجھ آ جائے۔ اللہ دا قرآن کی کہہ رہی ہے، فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ۔ پہلے دور دے اندر گئے اے پہلے بندے نمازاں پڑھنے والے نمازاں پڑھنے والے نمازاں پڑھنے والے یہ اوے ویر جی ویکھو اپنی دنیا دے اندر پہلے کچیاں نماز کر کے کچیاں مسجداں گئے نمازی پکے گئے، کچے لینٹر کے نکانیاں دیاں چھتاں پائیاں ہویاں لینٹر کانیاں دے پائے ہوئے، بارشاں آندیاں مسجد دے اندر چیکڑ بن جایا کردا گئے کیچڑ بن جایا کردے مسجد دے اندر گئے۔ اج تیریاں مسجداں پکیاں ہو گئیاں نمازی کچے ہو گئے۔ اللہ دی قسمیں اللہ دے قرآن نے نقشہ کیجئے یہ فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ، ایک تو ایک بعد آن والے نمازاں نو ضائع کرنے والے یہ وَاتَّبَعُوا الشَّهْوَاتِ، اپنی پیروی شہوات دی کرنے والے یہ اپنے نفس دی پیروی کرنے والے خواہشات دی پیروی کرنے والے بندے یہ۔ اللہ دا قرآن کہہ رہی ہے اے بندے دنیا تے آئے نے لیکن نمازی نہیں جے بنے مسجداں پکیاں بن گیاں گئے۔ اوے سونیاں آ تینوں اج بڑیاں فیسلٹیز دتیاں گئیاں گے، لکھاں دے کلین بچھائے گے، کی وجہ یہ تیرے گھٹنیاں دے اندر درد نہ ہوئے سجدہ کریں تاں گے تو کھڑے تے تیرے واسطے پنکھے لگ گئے، تینوں گرمی لگے اے سی لگ گئے تیرے واسطے نمازی نہیں بنے آ گئے۔ او تینوں ٹھنڈ لگے تیرے واسطے گیزر لگ گئے، تینوں ٹھنڈ لگے تیرے واسطے ہیٹر لگایا گیا، نمازی پھر نہیں بنے آ گئے۔ اللہ دے قرآن نے آکھے یہ اے مسجداں پہلے کچیاں نمازی پکے گئے، آج مسجداں پکیاں نمازی کچے ہو گئے، کل قیامت دا دن ہوئے گا اللہ دی طرفوں اعلان ہو جائے گا فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، جہنمیاں نو جہنم دے اندر ڈالیا جائے گے، جہنمیاں نو جہنم اندر ڈالیا جائے گا انہاں دا جسم دے اندروں نکلن والا پسینہ گئے انہاں دے جسم دے اندروں گئے نکلن والا خون پیپ دی شکل اختیار کر لے گا اے ساری پیپ ایک گھڑے دے اندر جیدہ نام غی وادی دے اندر جاندہ پہ گئے، اے پیپ ایک کچلوے خون انہاں دا گئے انہاں دی پیپ ایک غی وادی دے اندر جا رہی ہے۔ اللہ جی دسنا کی جانے گے، فرمایا ان قریب کل قیامت دا دن ہوئے گا اعلان ہو جائے گا انہاں بے نمازیاں دے بارے گئے اس غی وادی دے اندر انہاں نو سٹو جڑے دنیا دے اندر نمازاں نہیں سن پڑھ دے۔ کی بنے گا؟ خون پیپ بن گئی، کچلو بن گئی، گندی پیپ بدبودار غی وادی دے اندر جا رہی ہے، دنیا دے اندر نماز نہیں پڑھی۔ اللہ پاک اعلان کرن گے بندو اٹھاؤ میرے فرشتیو اور جہنم دی فلاں وادی غی وادی دے اندر ڈال دیو، اور پھر غوطے کھاندے پھر رہے ہون گے۔
اللہ اکبر. اتھے پھر ہوئے گا اللہ جی موقع دے دے نا بندے ہون نہیں. وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. اوے بندے دنیا واسطے بے شمار کمائی، بچیاں واسطے کمائی، گھر واسطے کمائی، اپنے واسطے نیکی کیوں نہیں کمائی؟ اپنے واسطے کچھ نہیں کمایا. وجہ وہ میں تا آرڈر دیتا سی 750 مرتبہ نماز دا قرآن اندر، کیوں نہیں منیا؟ اور یہ تو ڈبل ٹرپل میرے نبی دیاں حدیثہ نماز دے بارے کیوں نہیں منیا؟ پھر پچھتایا کیا کہنا جب چڑیا چگ گئی کھیت. ہاں پھر پچھتاؤ گے. تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اتر دے اترن والا قرآن کو اور مقام سنو ذرا توجہ رکھنا، بڑی توجہ دے نال معذرت دے نال سمجھانا چاہنا ویر جی توجہ رکھنا ذرا گئے. اللہ دا قرآن کہہ رہی ہے، میرے نبی دا اعلان، میرے رب دا قرآن ہے. فرمایا کلا اذا بلغت التراکی وقیل من راک والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی. اللہ دا قرآن کہہ رہی آخری ویلا بندے دا آ گئی، آخری ویلا گئے. ادھر میرے حال توجہ رکھنا ذرا، ادھر میرے حال ویکھو، میں محبت نہ سمجھانا چاہنا. آخری ویلا ہی اللہ دا قرآن کہہ رہی اے ہاتھ مڑ گئے نے پنڈڑیاں دے نال، پنڈڑیاں رگڑن شروع ہو گئیاں نے گے، ہاتھ مڑ گئے نے، سکرات لگ گئے نے. اللہ سکرات تو محفوظ فرما. اوہ سونے اللہ دا قرآن کہہ رہی ہے انج کر کے ہاتھ مڑ گئے نے، سکرات اکھاں اتاں چڑھ گئیاں نے، جان نہیں نکل دی پئی. کی وجہ حلق دے اندر اٹک گئی آ کر کے یہ جان اٹک گئی حلق دے اندر، حلق دے اندر اٹک گئی ہے. اللہ دا قرآن کہہ رہی ہے کلا اذا بلغت التراکی وقیل من راک. اللہ دا قرآن کہہ رہی ہے وہ انج کر کے ڈاکٹرانو بلایا جائے، اے ڈاکٹر آ گئی، اسے نیورو سرجن آ گئی ہے، اے فلانا ڈاکٹر آ گئی. اے وجہ کی بن گئی ہے؟ ٹیکہ لگاؤ، انجیکشن لگاؤ، دوائیاں دیتیاں جان، ڈرپاں لگائیاں جان، جان نہیں نکل دی ہے. ڈاکٹر صاحب جی کی وجہ بن گئی؟ میرے وڈیرے دی جان نہیں نکل دی پئی ہے. کی معاملہ بن گئی ہے؟ فرمایا دعا کرو اللہ دے کولوں، آخری ویلا آ گئی، اللہ دی جان نکال لوے آسانی دے نال گے. انج کر کے سکرات لگے نے، ہاتھ مڑ گئے نے گے، اکھاں ٹیڈیاں ہو گئیاں، اکھاں اڈیاں پئیاں نے گے، پنڈلیاں رگڑدا پیائی. کیوں جان کیوں نہیں نکل دیے؟ اے دنیا والے ڈاکٹر بے بس ہو گئے نے گے. کی وجہ جان نہیں جے نکل دی؟ اللہ دا قرآن بولے یہ اوے بندے آ میرا قرآن پڑھ، میں تینوں دساں تیرے وڈیرے دیے جان کیوں نہیں نکل دی پئی ہے. اللہ سونیا جان کیوں نہیں نکل دی؟ فرمایا بندے یہ دنیا تے رہندیاں ہویا میریاں نافرمانیاں کردا رہی ہے. فلا صدق ولا صلی گئے، اے دنیا تے رہندیاں ہویا گئے جھوٹ بولدا رہی، بے نمازی بنیا رہی، دنیا تے رہندیاں ہویا گئے نماز نہیں جے پڑھی. ولیکن کذب وتولا گئے، بات کرنی پیندی تے جھوٹ بول دئی. اللہ دے کروں گے اللہ اکبر دی صدا آندی دوڑ جاندا پھر جاندا گئے. اج سکرات لگ گئے نے گے، اج جان نہیں جے نکل دی پئی حلق دے وچوں. اللہ میری توبہ گئے. اوے سونیا ویکھیا ہوئے گا گئے، اتفاق ہویا ہوئے گا کہ جان نکل دیے بندے دی کیویں نکل دیے گئے. اللہ سونیا ایمان والی موت نصیب فرمائی. اللہ دی قسمیں میں اکھیں ویکھی جانا نکل دیاں گئے، ایک نہیں میں کئی جانا نکل دیاں ویکھیاں گئے. اوے سونیاں اللہ تو ڈر کے آکھنا چاہنا گئے اوے ویر جی کتے ساڑے بھی حلق اندر رو نہ اٹک جائے گے، ساڑی جان نہ اٹک جائے. ویر کی بنے گا دنیا والیاں دے سامنے گے، اے اٹک گئی جان تے کی بنے گا گئے. پھر جو رونا ویر میں سمجھانا چاہنا گئے
اے محبت دے ہتھوں مجبور ہو کر کے ہاتھ بن کے کہنا چاہنا گے سونیا نہ نماز نہ چھڑی اللہ دے احکامات نو گے نہ چھوڑ بیٹھی مالک دے احکامات نو گے نماز تو بغیر گزارا نہیں نماز تو بغیر گزارا نہیں ہے سونیا سکرات لگ گئے بندے روندے نے پئیے وڈیرے روندے نے پئیے ادھر پتر کھڑے نے تیاں کھڑیاں نے گھر والے سارے کھڑے نے گے جان کیوں نہیں نکل دی مالک دا قرآن کہندے فلا صدق ولا صلا اے بندہ میریاں نافرمانیاں کردا رہی ہے اے بندہ میریاں نافرمانیاں کردا رہی ہے اے تین تا بے نمازی دے بارے میں تانوں پڑھ کر کے سنائیاں گئے اوے بندے بے نمازی بندے دی معیشت کمزور گئے برکت کوئی نہیں بے نمازی دی گے روزی دے اندر اللہ نے برکت نہیں جے رکھنی ہے دوسری آیت اللہ دی قسم نماز آ گئی تو ضائع کرنے والا بن گئی نماز ضائع کرنے والا گئے اور مسجدہ تیرے واسطے بڑیاں فیسلٹیز والیاں بڑیاں لیکن نماز نہیں جے پڑھدا گئے تیجی آیت کے تیری جان اٹک جائے گی تیرے حلق دے وچ گئے کی وجہ نماز بے نماز بندہ بے نمازی ہے نماز نہیں جے پڑھنے والا بندہ گئے اوے سونیا آ تین مسئلے تین آیتاں میں اور سمجھاندا جاواں تینوں گے اللہ دے نبی دیاں تین اور حدیثاں پڑھ کے سناواں تینوں گے تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اعلان میرے نبی دا اعلان ہے آؤ ذرا محبت دی دعوت ویر جی ہے محبت دے ہتھوں مجبور ہو کر کے کہنا چاہنا گئے پہلا بندہ کیڑا بندہ ہے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے چھوٹی چھوٹی حدیث ہے ہر بندہ شاید جاندا ہوئے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ گے نماز مومن بندے تے مشرک گے تے کافر دے درمیان فرق کرنے والی جڑی چیز وہ نماز ہے مومن بندے تے کافر دے درمیان فرق کر دی نماز گے میں انج آکھاں اگر مبالغہ نہ ہوئے گے جڑا بندہ بے نماز ہے وہ کافر ہے قرآن نے کافر نو جہنمی آکھے ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا گے وہ بندہ کافر ہے دوجی نبی دی حدیث ہے فرمایا بین العبد و بین الشرک ترک الصلاۃ گے فرمایا مومن بندے گے اور مشرک دے درمیان فرق کرنے والی نماز ہے میں انج آکھاں مبالغہ نہ ہوئے تا ویر جی ہے مومن تے انج کر کے مشرک دے درمیان فرق کرنے والی نماز ہے جے تو نماز نہیں پڑھدا تو مشرک بھی ہیں کافر بھی ہیں اللہ دے نبی دی تیجی حدیث ہے میرے نبی نے فرمایا دو نمازاں اے بندے دے اوپر کیڑا بندہ دو نمازاں دے بڑے اوپر اے دے بھاری گزردیاں نے کیڑیاں دو نمازاں گئے فجر تے عشاء دی نماز بڑی بھاری بوجھل گزردی ہے کس بندے دے اوپر گئے فرمایا منافق دے اوپر دو نمازاں منافق دے اوپر کتنیاں تے جڑا پانچ نہ پڑھے وہ تو پھر منافق تو بھی اتے ہو گیا نا دو نمازاں منافق تے بوجھل گزر رہیاں نے دو نمازاں گئے اللہ دے نبی نے بے نماز نو کافر بھی آکھیے ہے بے نماز نو مشرک بھی آکھیے ہے بے نماز نو منافق بھی آکھیے ہے اوے سونیا شیطان نو تو لعین آکھیں گے اونے ایک نماز ایک سجدہ نہیں کیتا گئے دس نہ تو کتنیاں نمازاں کتنے سجدے چھوڑ دیتے گے دس نہ انہوں لعین آکھ نہیں ادھر کون بنے یہ ادھر کافر ہو گئی ادھر مشرک ہو گئی ادھر منافق ہو گئی ہے تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام نے کافر بھی آکھیے بے نماز نو مشرک بھی آکھیے اور منافق بھی آکھیے اوے سونیا میں محبت دیاں دعوتاں تینوں دیواں ذرا محبت دیاں دعوتاں گے اوے ویر جی جس ماں دے ہتھوں روٹیاں کھانی ہے اگر تیری ماں بے نمازی تو کافرہ دے ہتھوں نہ روٹیاں کھاندا بیٹھی ہے اگر تیری بیوی نماز نہیں پڑھدی تو مشرکہ دے ہتھوں روٹیاں کھاندا بیٹھی ہے سونیا او میں ایویں نہیں باتاں کر رہا کتے ایویں اپنے آپ دے اندر کہہ دیو جی میرے تے فتوے لا دیو کہ عام جی بات ہے الحمدللہ
دلائل رکھنا اپنے پاس. میرے نبی دی بات ہے، عام بات نہیں. میرے نبی نے کافر آکھے بے نماز نو، میرے نبی نے بے نمازی نو مشرک آکھے، منافق آکھے. تو گھر دے اندر کتنے منافق پالے نے، کتنے مشرک پالے نے، کتنے کافر پالے نے. وہ دس اپنے رب نو کی جواب دیں گا؟ کی جواب دینا ہے اپنے مالک نو؟ اللہ اکبر کبیرہ. اللہ سانو نمازی بنائے، اللہ سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنائے. سونے اتھوں اٹھدے ہاں سننے ہاں، کنوں نہیں پتہ نماز فرض ہے ساڈے اوپر. اتھوں اٹھ کے اتھے ہی جھاڑ کے سٹ کے چلے گئے، کوئی فکر نہیں. رب دے کرو اذان آئی، آواز آئی، کوئی ٹینشن ہی کوئی نہیں ہے، پوچھن والا ہی کوئی نہیں. اور کی رب نو جواب دینا؟ جو بندے 750 واری میں قرآن پاک دے اندر آکھے نماز پڑھنی ہے، قائم کرنی ہے، 10 کیوں نہیں کی جواب دیں گا؟ اللہ میں بزنس پسند سی، اللہ میں میری ریڑی میریاں لومبا پسند سی، میں اس واسطے تیرا حکم چھڑ دیتا. کی آکھاں گے؟ اللہ میری دکان خالی جاندی سی، اللہ میرے کاروبار، میرے گاہک. اللہ دی قسمیں ایسے گھرانے ویکھے نے، ایسے بندے ویکھے نے. اللہ معاف کرنے والا جی. صحیح مسلم مقدمہ اٹھاؤ پڑھو ذرا. میرے نبی دی صحیح مسلم دے اندر روایت ہے، اللہ دے نبی نے فرمایا بہت وڈا بیوقوف ہے وہ بندہ صرف رب دی رحمت تے یقین کرے تے رب دے احکامات نو ٹھکرا دے. بہت وڈا بیوقوف ہے. اور رحمت بھی ادو نصیب ہوئے گی، یاد رکھنا، رحمت بھی ادو نصیب ہوئے گی جدو رب دے احکامات نو منو گے، پیروی کرو گے. رب دے آرڈر مننے نہیں، بس جی اللہ دی رحمت بڑی وسیع، اللہ دی رحمت بڑی وسیع. اللہ اکبر کبیرہ. بے نماز بے نماز بے نماز چھٹکارا کوئی نہیں جی. بے نماز دی زندگی کوئی زندگی نہیں. منافق کافر مشرک ہو بندہ. تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے نبی دی حدیث سنو ذرا. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی سنن نسائی دے اندر روایت موجود ہے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ الصلاۃ. اے بندے آ میں تینوں سمجھاندا جاواں گے، کل قیامت دا دن ہوئے گا، میدان معاشر لگ جائے گا، بندے کھڑے نہیں میں سارے کھڑے ہون گے. یہ اللہ دی طرف اعلان ہوئے گا. پہلا سوال، پہلا اعلان نماز دے بارے. یہ اللہ دیاں عبادتاں دے وچوں پہلا اعلان، پہلا سوال نماز دے بارے. یہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ فَإِن صَلُحَتْ صَلَحَ سَائِرُ عَمَلِهِ وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ. جس بندے دی نماز ٹھیک ہوئی، جڑا بندہ نماز دے امتحان وچوں پاس ہو گیا گے، جڑا بندہ نماز وچوں پاس ہو گیا گے اگے بھی پاس ہوندا رہے گا. جڑا بندہ ایتھے فیل ہو گیا اگے بھی فیل ہوندا رہے گا. کیوں؟ مین رب دے حکم نو ٹھکرایا ہے، مین رب دے حکم نو چھوڑ دیتا ہے. تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دیوانوں پروانوں اللہ دا قرآن اعلان کر رہی ہے. فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. اللہ دا قرآن اعلان کر رہے ہوئے مومنو اوے مومنو اوے مومنو گئے تواڈے تے نماز فرض کر دیتی گئی ہے مقررہ وقت دے اندر. ویر جی اللہ سمجھانا چاہتے نے گے اوے بندے جدو مقررہ وقت ہو جائے اللہ دے گھروں بلاوا آ جائے پھر ریڑی چھوڑ دے گے. اوے بندے جدو اللہ اکبر دی صدا آ جائے حی علی الصلاۃ اوے بندے آ نماز دے والے گئے حی علی الفلاح اوے بندے آ کامیابی دے والے. جدو رب دے بلاوے آ جان دکان بند کر دے گے. اوے سونیا رب دے آسرے چھوڑ کر کے آ جا گئے. اللہ روزیاں دین والا ہے. اوے بندے چھوڑ دے اپنی دکان جدو رب دے گھروں بلاوا آ جائے. جدو رب دے گھروں بلاوا آ جائے لوما چھوڑ دے بند کر دے اپنی فیکٹریاں گئے. سونیا اللہ دے وال آ جا نمازاں پڑھ لے بے نماز نہ بن گئے بے نماز نہ بن. اللہ دی قسم ہے قرآن نے مشرک کافر اور منافق
منافق نو جہنمی آکھے اللہ دے نبی نے بے نماز نو تینوں چیزاں آکھیاں نے گے تینوں چیزاں آکھیاں کافر بھی ہے بے نماز مشرک بھی ہے منافق بھی ہے بے نماز ہے سونے اللہ نے مقررہ وقت دے اندر تیرے تے 5 نمازاں فرض کیتیاں گے 5 نمازاں پورے دن دے اندر مقررہ وقت گے فجر دا ویلا ہویا اللہ دی طرف اعلان آیا او بندے آ نماز وال گے سونے کدی سوچئے یہ 5 مخصوص وقتاں دے اندر تیرے اپنے بھی کام مخصوص ہوندے نے گے اللہ دا پہلا اعلان ہوندا یہ فجر دے ویلے گے اوے بندے آ جا میرے والا آ جا میرے گھر آ جا گئے اللہ جی کیوں سمجھانا کی جانا یہ اوے بندے فجر دا ویلا اس واسطے میں رکھیے یہ ادھر تیرا نرم تے گرم بستر ہوندا ہی میں دیکھنا چاہنا گئے اوے بندے میں تینوں چیک کرنا چاہنا گئے تینوں اپنا نرم تے گرم بستر پسند یا میرا بدا بلاوا پسند ہے سونے انصاف دی بھیک منگنا چاہنا تیرے کولوں گئے دسنا تینوں کی پسند آئی آج پسند آیا یہ تے تینوں اپنا بستر پسند آیا یہ اللہ دی قسم رب دا بلاوا پسند نہیں آیا گئے ظہر دا ویلا ہویا یہ رب دے گھروں بلاوا آیا اللہ اکبر ہوئے بندے آ کامیابی والا آ جا گئے اللہ دے گھروں بلاوا آیا یہ بندے آ کامیابی والا آ جا گئے زور دے ویلے تو آکھے اللہ میری ریڑی لگان دا ٹائم ہی ہے اللہ میرے انج کر کے فیکٹری دا ٹائم اللہ میری لوم دا ٹائم اللہ میری دکان دا ٹائم گئے اوے بندے ایو تے میں چیک کرنا چاہنا تینوں گئے تینوں تیری دکان پسندی ہے میں رب دا بلاوا پسندی ہے اوے بندے تینوں تیرا کاروبار پسندی ہے میں رب دا بلاوا پسندی ہے اوے بندے تینوں گئے میں رب دا گھر میں رب دا بلاوا پسندی یا تینوں اپنا کاروبار پسندی ہے اللہ جی اگے کیے فرمایا اثر دا ویلا ہوندا ہے اللہ جی اثر دے ویلے کی سمجھانا چاہنا یہ اوے بندے اثر دے ویلے تیری گرائی دا ٹائم ہو جایا کر دائیے اوے بندے میں دیکھنا چاہنا تینوں مال بٹورنا پسندی ہے میرا بدا بلاوا پسندی ہے اوے سونیا ہاتھ بن کے دعوت دین دینا چاہنا گئے اللہ دی قسمیں چھوڑ دے سب کچھ اپنے رب وال آ جایا کر گئے اللہ روزیاں دین والا مغرب دا ویلا ہوندی ہے شام دا ویلا ہوندی تیرے کھانے دا ٹائم ہوندی کھانے دا ٹائم ہے اللہ دیکھنا چاہندی ہے اوے بندے تینوں اپنے گھر والیاں دے نال کھانا کھانا پسندی ہے یا میں رب دا بلاوا پسندی ہے اوے سونیا تو ٹھکرایا اپنے رب دے بلاوے نو پنجواں ویلا ہوندی اللہ دا قرآن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مطابق عشاء دا ویلا ہوندی ہے فجر تے انج کر کے عشاء دی نماز منافق تے وزنی ہوندی ہے بوجھل ہو جایا کر دیئے یہ عشاء دا ویلا ہوندی تو اپنے کنبے قبیلے دے اندر گئے اپنے گھر والے دے اندر گئے بیٹھا ہوں نہیں موجہ مار دا ہوں نہیں سامنے ڈش لگائے الٹینا لگائے ٹی وی لگائے ایل سی ڈی لگا کر کے کنجر خانہ ویکھدا پیا ہوں نہیں اللہ دے گھروں بلاوا آندی ہے اوے بندے میں ویکھاں تے صحیح تو ٹی وی بند کر نہیں میں رب واسطے یہ یا تینوں ٹی وی پسندی یا میں رب دا بلاوا پسندی ہے اوے سونیاں تو رب دے قرآن نو جھٹلایا ہے نبی دے فرمان نو چھوڑے یہ اللہ دی قسم دسنا تیرا کی بنے گا رب دے اگے یہ اوتھے کھڑا ہوئے گا اللہ دا اعلان ہوئے گا گئے اوے بندے دس نماز دے بارے دس تیرا کی اعلان ہے دس نہ نمازاں پڑھیاں کہ کوئی نہیں پڑھیاں گئے اوے بندے دس نمازاں لے کر کے آیا یا کوئی نہ لے کر کے آیا گئے دس اتھے اپنے رب نو کی دسیں گا گئے اللہ مینوں کاروبار پسند مینوں گھر والے پسند میں تیرا کماد چھوڑ بیٹھا گئے نہ سونے گئے اللہ دی قسمیں تیریاں دکاناں کیوں نہیں بند ہو سکدیاں جدو رب دے گھر اندر گئے اعلان ہوندی اوے بندے آ کامیابی والا آ جا گئے اوے بندے میں تیرے کولوں پوچھنا چاہنا تے جواب دیویں ذرا مینوں گئے اے توجہ میرے والے رکھو ذرا گئے اللہ دے گھر دا کعبۃ اللہ دے اندر طواف کدی نہیں جے رکدا کیوں جے رکدا ہے نہیں جے روکدا کچھ بھی ہو جائے نہیں روکدا کی وجہ یہ اللہ دا اعلان ہے طواف نہیں جے روکدا گئے ہاں اگر رک دئی تے نماز دے ویلے طواف رک گئی ہے اوے سونیاں طواف رک سکدی تیری دکان کیوں نہیں رک سکدی ہے طواف رک سکدی تیری دکان تیرا کاروبار کیوں نہیں رک سکدا گئے انج کر کے طواف رک گئی ہے تو اپنے گھر والے نو کیوں نہیں روک سکدا نماز کیوں نہیں جے پڑھدا گئے
اللہ دی قسم نمازی بن جاؤ زندگیاں سور جان گیاں گے زندگیاں بن جان گیاں گے تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ساڈے استاد جی فرماندے ہوندے سے عبد الحمید آباد صاحب مرکز ابن قاسم دے شیخ الحدیث پڑھاندے بیٹھے پتہ کی آکھدے بڑی پیاری گل ازدواجی زندگی جڑی ہے نا بچے دی شادی کیتی ہے سب تو پہلا پیغام اللہ دے نبی دی صحیح حدیث تو ثابت ہے پہلی رات وضو کرے اور کرواوے اور 2 نفل پڑھے۔ ازدواجی زندگی دا آغاز ہی نماز بنایا میرے نبی نے۔ نماز بے نماز نہیں بننا نماز تے پھر استاد جی کی فرماندے کہ جیڑی گھر والی لے کر کے آئے ہیں نا تسی اگر وہ بے نماز ہے نا انہوں آکھو اللہ والے نماز پڑھ اگر وہ کہے جی نا جی یہ ساڈے وال نہیں کوئی رواج نہیں نماز دا چلو ٹھیک ہے چپ صبح نو پھر اللہ والے نماز پڑھ وہ کہے بھی راتی تو تینوں آکھیا سی رواج کوئی نہیں ساڈے نماز نماز دا خامد پھر چپ زور دا ویلا ہوئے اللہ والے نماز پڑھ اور تینوں اگے آکھیا نماز کوئی نہیں اسی پڑھ دے پڑھ دے تو استاد جی فرمایا پھر بندہ پولا لا لوے چنگی ٹکور کرے چنگا کٹاپا لان تو بعد پھر آکھے ہاں بھی ہن عصر دی نماز پڑھ تے جے وہ پھر بھی نماز نہیں پڑھ دی کٹاپا لوان تو بعد بھی اگر نماز نہیں پڑھ دی تے پھر انہوں طلاق دے دے انہوں چھوڑ دے وجہ کہ جڑی وہ اپنے رب دی نہیں بن سکی وہ تیری بھی خدمتگار نہیں بن سکتی۔ استاد جی نے سانو بڑا پیارا پیغام دیتے جیڑی اپنے رب دی نہیں بن سکتی وہ تہاڈی کیویں بن جائے گی؟ سناؤ لاؤ گے کٹاپا جا کے؟ ہاں جی کوئی نہیں میرے کہن تے نہ لایا جے بھائی اپنے آپ تے ہاں سمجھاؤ پیار نال گھراں دے اندر اللہ دی قسم ویرو میں محبت درد دل نہ سمجھانا چاہنا اللہ دی قسم تسا جواب دینا ہے اپنے رب نو اوے بندے 10 اپنے گھر دے بارے کتنا کہ احکامات جاری کیتے سی میرے اللہ دے اگے جواب دینا ہے تسی اپنے گھر دے بارے اپنی رعیت دے بارے تسا جواب دینا ہے کی جواب دینا ہی کہ بچہ تیرا ستا پیا تو مسجد دے اندر آ رہے ہیں تیرا بچہ گانے سندا پیا انڈیا دی کنجری لگا کر کے بیٹھے تینوں کوئی فکر کوئی نہیں اچھی آواز نال ڈیک چلدا پیا تینوں کوئی فکر کوئی نہیں اور ہاں جتھے نماز دی تعلیم کوئی نہیں اللہ دی قسم برکت نہیں جے ہوندی برکتاں اڑ جایا کر دیاں نے پھر ایسے گھرانے بھی دیکھے نے انہوں نے پتہ کوئی نہیں ہوندا دین دا وہ وجہ کی ہے مین بیسک ہے مسجد ہے نا وہ مسجد لے کر کے آؤں گے نماز واسطے بچیاں نو لے کر کے آؤں گے تو پتہ چلے گا نا کچھ دین دا۔ عبد الرحیم کلیم صاحب ایک جگہ تے پروگرام کردے ہوئے بتا لے کہ جی ایک میں جنازہ پڑھان گیا تو جنازے دے پیچھے جڑا سی نا جی مرن والے دا بیٹا جڑا سی وہ انج کر کے عام جویں دنیا دار بچہ سی ادھروں جنازہ شروع ہو گیا نماز جنازہ شروع کر دیتی گئی اللہ اکبر تے او دی بیل آنی شروع ہو گئی اور انڈیا دی کنجری دا گانا لگا ہویا اس نماز جنازہ ہو رہی تے ادھروں گانا چلدا پیا ہن بچہ جڑا مسجد دے اندر نہیں آیا انہوں پتہ نہیں بھی یار بند کر سکنے وہ کھڑا ہے جی گانا چلی جا رہے عبد الرحیم کلیم صاحب حافظہ اللہ تعالی فرماندے نے کہ پورے نماز جنازہ پوری نماز گزریے تے او دا گانا چلدا رہیا یار دسو کنج دیاں تربیتاں ہوئی اے لے کر کے جانا ہے رب نو مریا جڑا مرن والا کی جواب دے گا اللہ نو جا کر کے اللہ میں گانے سکھا کر کے آیا اپنے بچیاں اللہ میں فلاں چیز سے دنیا داری سکھلا کر کے آیا اللہ پاک سانو اپنی اولاداں دی صحیح تربیت کرن دی توفیق عطا فرمائے اور ہاں جوانوں خاص کر کے تساں بھی سکھو اے نہیں بھی صرف والدین ہی اج کل اولاداں من دی کوئی نہیں اکھاں کڈدے نے والدین نو اگوں مرنا یاد کوئی نہیں تو اللہ نو جواب دینا یاد نہیں اللہ دے سامنے کھڑا ہونا یاد کوئی نہیں اللہ پاک سانو نمازی بنائے اللہ پاک سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنائے اور آخری بات کریے پھر سلام کہیے ذرا تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اندر دے اترن والا قرآن اللہ دا قرآن اعلان کر دئیے فرمایا وما امیروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء ویقیموا
الصلاۃ و یقیم الصلاۃ گئے اوے بندے میں نماز قائم کرن دا آکھے نماز تو بغیر چارہ کوئی نہیں ہے ہاں سونیا محبت دیاں باتاں گئے میرے مالک نے چھٹی کوئی نہیں جے دیتی لچک رکھ دیتی ہے نماز دے اندر گئے کہ میں لچک رکھی میرے مالک نے گئے اللہ جی میں انج کر کے بیمار ہاں اوے بندے نماز دی چھٹی نہیں جے کرنی گئے اللہ جی میں بیمار ہاں فرمایا بندے بیٹھ کے پڑھ لگے اللہ میں بہت زیادہ بیمار ہاں گئے بندے لیٹ کر کے پڑھ لے اللہ جی اے بھی میں نہیں کر سکتا گئے اوے بندے انج کر کے اشاریاں دے ہاتھ دے اشارے نال تو پڑھ لے قبول میں آپے کر لانگا اوے بندے لچک ہے چھٹی کوئی نہیں نماز دے اندر گئے اوے بندے نماز چھوڑنی کوئی نہیں تینوں چھٹی کوئی نہیں نماز دے اندر گئے اللہ جی میں مسافراں بندے جتھے چار پڑھنی ہیں دو پڑھ لے گئے اوے بندے جتھے چار پڑھنی ہیں دو پڑھ لے گئے اللہ جی زور دا ویلا ادھر بس ننگ دی پئیے گئے اوے بندے ٹھیک ہے زور نہ پڑھ بس تے چڑھ جا گئے اگے اثر دے نال ملا کر کے اثر تے مغرب انج کر کے گئے ظہر تے اثر اکٹھی پڑھ لی لچک دیتی ہے چھٹی مالک نے نہیں جے دیتی ہے فرمایا اللہ سونے میں سفر دے اندر فرمایا دو پڑھ لگے اللہ جی مغرب دا ویلا ہویا میں آ گیا تیرے گھر دے اندر گئے اللہ سونے بادل گرج دے پے نگے اللہ آندھی دا ویلا بنے آندھی دا ماحول بنیا ہو جائیے اوے بندے آ مغرب پڑھیے عشاء بھی پڑھ جا تیرے ماں خیال کرنا گئے اوے بندے کتے تو انج کر کے بارش دے اندر نہ بھیگ جائیں گے طوفان دیاں دھیریاں آندیاں دے وچ نہ آ جائیں گے اوے بندے مغرب نال عشاء پڑھ کے چلا جا گئے اللہ سونے میں مغرب پڑھ کے چلا گیا واں گئے مالکا ہن بارشاں آ گئیاں واں عشاء دا ویلا ہو گیا ہے اللہ سونے بارش بھی بڑی تیز ہے تیرے گھر اندروں بلاوا آنا شروع ہو گیا ہے اوے بندے یہ نماز دی چھٹی کوئی نہیں لچک میں اتنی دیندا پیاں گئے اوے بندے میرے گھر اندروں بلاوا آئے گا گئے میں مؤذن نو اعلان کر دانگا اوے بندے میرے نو نہ بلا مسجد دے اندر گئے اللہ میں اعلان کی کران گے فرمایا مسجد دے سپیکران دے اندر اعلان کر دے میرے بندیاں واسطے گئے الا صلو فی الرحال گئے اوے بندے جتے حی علی الصلاح حی علی الفلاح دی آواز لگانی ہے گئے اوتھے اعلان کر دے صحیح البخاری دی اندر گئے الا صلو فی الرحال گئے اے میرے مالک بادل آئے ہوئے نے میں کی کران گے فرمایا مؤذن نے آنکھ دی تیلا صلو فی الرحال گئے اوے بندے مینوں تیرا خیال ہی اپنے گھر اندر پڑھ لے گئے اوے بندے مینوں تیرا خیال ہی تو گھر اندر پڑھ لے گئے اللہ جی اور پھر کیے گئے فرمایا بارش آئی گھر اندر پڑھ لے اوے بندے اور میں تینوں کنیاں لچکا دیواں گے لچک دیتی میرے مالک نے چھٹی نہیں دیتی نماز دیے اللہ سونیا پانی کوئی نہیں فرمایا تیمم کر لے گئے مٹی تے ہاتھ مار منہ تے پھر ہاتھاں تے پھیر لگے میں تیرا وضو قبول کر لانگا چھٹی نماز دی کوئی نہیں ہے اللہ سونے میں بیوی بچیاں والا گئے اللہ جی میرے تے غسل واجب ہے میرے مالکا غسل واجب ہے پانی کوئی نہیں لبیاں بھی نہیں ملیا اللہ سونے پانی کوئی نہیں ہے فرمایا بندے تیمم کرنا تیرا کام ہی تیمم کر کے نماز پڑھنا تیرا کام ہی میں غسل بھی مان لانگا نماز بھی مان لوانگا اوے بندے چھٹی کوئی نہیں نماز دیئے چھٹی کوئی نہیں نماز دی چھٹی کوئی نہیں نماز دیئے لچک دیتی میرے مالک نے لچک دیتی ہے اوے سونیا اے میریاں ماما بہنا اللہ سونیا میں بچیاں والی ہے اللہ میں نمازاں کیویں پڑھا میرا بچہ روندا ہے فرمایا نماز بھی پڑھ بچے نو اٹھا لے اللہ کیویں ہے فرمایا انج کر کے اے میری بیوی اے میری بندی اے اللہ والی ہے اے میری ماں بہن سننا ذرا مسئلے دی بات گئے بچہ اٹھا کے کرت کرنی شروع کر دے گئے رکوع دے اندر جا بچے نو اٹھایا ہویا گئے سجدے دے اندر جا سائڈ تے بٹھا دے سجدہ مکمل کر لے پھر اٹھا لے گئے اللہ میں بیوی بچیاں والا گئے مالکہ بچے پیشاب کر دیندے نے میرے اوپر پھر کی کران گئے فرمایا پانی نہ ملے تینوں بندے اتنا کر لے بچہ پیشاب کر دے گے تینوں نماز دیاں چھٹیاں نہیں لچک دیندا پیاں بندے تیرے واسطے گئے
اللہ سونے پیشاب کر دیتے میرے پتر نے گے فرمایا بندے چھٹے مار لے کپڑے تے نماز میں قبول کر لواں گا گے اللہ سونے اگر میری بیٹی پیشاب کرے گے فرمایا اتنا کپڑا دھو کر کے نماز پڑھ لے گے میں قبول کر لواں گا گے اللہ سونے میدان جنگی سامنے دشمن آ گئی ہے اوے بندے جتھے 4 پڑھنی ہیں 3 پڑھ لے گئے اللہ سونے دشمن سامنے اور قریب آ گئی ہے فرمایا جتھے 4 پڑھنی ہن 2 پڑھ لے گئے اللہ اور قریب آ گئی ہے فرمایا بندے 1 پڑھ لے گئے اللہ سونے سر تے دشمن آیا کھڑی ہے اوے بندے میدان جنگ دے اندر گئے ڈگدا ڈھیندا 1 سجدہ ادا تو کر لے میں پوری نماز دا ثواب دے چھڈاں گا اے جے میرا مالک اے جے میرا خالق اے جے میرا رب اے بندیو خدا دیو رب لچکاں دے رہے لچک دے رہے تو انو اے خدا دا واسطہ ہی رب دے احکامات نو من لو اے بندے ڈگ دا ڈھیندا 1 سجدہ تو ادا کر لے 1 سجدہ تو ادا کر لے گے او اللہ دا قرآن پڑھیے گے فرمایا وما امیروا لیعبدوا اللہ مخلصین لہ الدین اے بندے مالک نے تینوں پیدا کیتے اپنی عبادت واسطے یہ کیوں نہیں جے کردا گے اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے انسان تینوں بنایا ہی تے اپنی عبادت واسطے اللہ دی قسم عبادت اسلام دے 5 ارکان شروع دے اندر میں دسے نے 5 دے وچ او 5 بھی کتے جا کے سانو ادا کرنے پیندے نے حج ہے تے او بھی استطاعت ہوئے تا زکوٰۃ ہے تے او بھی استطاعت ہوئے تا کلمہ مسلمان ہو گیا ہے بندہ اور پھر رمضان 11 مہینے چھٹی پھر اسا رمضان دے روزے رکھنے نے 1 مہینہ صرف او دے اندر بھی مالک نے لچک دیتی ہے بیمار ہے تے پھر رکھ سکتا ہے اور مسافر ہے تے پھر رکھ سکتا ہے لچک دیتی ہے میرے مالک نے آ جا کے بچ دیئے 5ویں چیزوں ہے نماز تو ہی سانو پتہ چلنا اسا اپنے رب نو دسنا کہ اسا مومن ہے دنیا والیاں نو دسنا کہ اسا مومن ہے اوے بندے جڑا بندہ نماز نہیں پڑھدا بے نماز ہے او بندہ مشرک ہے کافر ہے منافق ہے دنیا تے بدترین انسان اگر ہے تے او منافق ہے اللہ کو دعا ہے جو کچھ سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین